وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رب زدنی علما ورب زدنی فہما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وامتازوا اليوم أيها المجرمون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون اوتھے جا کے پینی بڑی مشکل اوتھے عملان دی سخت پرچول ہووے اوتھے جا کے پینی بڑی مشکل اوتھے عملان دی سخت پرچول ہووے
اوتھے کم نہیں آنا سفارشان عمل سارا تکڑی تول ہووے تے سب کچھ سامنے تے سب کچھ سامنے آ جانا تے جو منہوں بولیا بول ہووے او یارو رب انہوں ہی پسند کردہ خزانہ توحید والا جس دے کول ہووے۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون واللہ علیم بذات الصدور۔ اس ذات واسطے ہے درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات دے۔ دوستو، ساتھیوں، بھائیوں، بزرگوں، پردے میں بیٹھنے والی اسلامی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے رمضان اندر بھی اور رمضان تو بعد بھی اپنے کار اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ ساڑی زندگی اندر آخری خطبہ جمعہ بھی آوے، اللہ سانو شوق نال اول وقت ادا کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر اپنی عدالت دا ذکر فرمایا ہے۔ ایک دن انسان، حیوان، جانور، چرند اور پرند جتنیاں مخلوقہ نے، میں ایک کتاب اندر پڑھے ہے اللہ تعالیٰ دیاں دنیا تے 13,000 مخلوقات نے اور ایک کتاب اندر 73,000 دنیا کائنات دے اندر اللہ دیاں مخلوقہ نے۔ حضرات فرمایا ایک دن سارے تے موت والا پیغام آنا ہے اور قیامت دا دن جدو بڑپا ہو جانا ہے تے سب نو اللہ پاک نے اپنے سامنے کھڑا کرنا ہے تے اللہ تعالیٰ نے عدالت الہی دے اندر سارے مجرم کھڑے ہو جان گے۔ فرمایا انہاں لوگاں دے اللہ پاک پوری دنیا دے 6 حصے کر دے گا۔ 4 حصے جڑے ہون گے او جنتیاں دے ہون گے، 2 حصے جہنمیاں دے ہون گے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے لوگ قبراں دے اندر لیٹے نے آخری دن جدو ہوئے گا نا قیامت دا، جدو قیامت برپا ہو جائے گی انہاں دینا قبراں دے قریب اور جڑے لوگ زندہ ہونگے انہوں نے ایک آواز سنائی دیتی جائے گی، ایسی دردناک آواز ہوئے گی، اتنی خطرناک آواز ہوئے گی۔ وہ ایک دوسرے نو پوچھنے گے جی میں بندہ نشے اندر ہوندہ ہے پتہ ہی نہیں، غم ہو جان گے، ہوش و حواس ختم ہو جان گے، اتنی سخت ترین آواز ہوئے گی۔ وہ جڑے لوگ ہونگے نا سہمے ہونگے تو ایک دوسرے نو سوال کرنگے یار تو اے آواز سنی سی، اے آواز سنی ہے، اے میں تھوڑی دیر پہلے آواز سنی، میرے پردے پھٹ گئے، اے تو آواز سنی ہے۔ اس طرح لوگ اللہ کردے ہونگے تے قبراں پھٹنیاں شروع ہو جانگیاں اور قبراں دے اندر جتنے بھی کوئی گناہگار ہے، کوئی نیک وکار ہے، کوئی تہجد گزار ہے، کوئی پکا بے نمازی ہے، کوئی اپنی جوانی دی حفاظت کرنے والا ہے، کوئی بڑھاپے اندر زانی ہے، کوئی اپنے جوانی نو اللہ دی عبادات دے نشے اندر گزارن والا تے کئی شراب پین والے عدالت الہی وال ٹور پہن گے۔ سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں اللہ دے رسول جدو لوگ میدان محشر وال جان گے تے جڑے لوگ قبراں دے اندر نے او لوگ فوت ہوئے نے اونا کو تے ایک کفن دی چادر ہے
وہ بھی شاید پھٹ جائے گی قبر اندر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگ دیوانیاں دیاں طرح ننگے ہی میدان محشر وال جان گے۔ سیدہ امی عائشہ فرماندیاں نے اللہ دے رسول جدو لوگ میدان محشر وال ننگے جان گے تے عورت مرد خواتین ہون گیاں تے مرد عورتاں نو نہیں ویکھن گے، عورتاں مرداں نو نہیں ویکھن گیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میری حمیرہ عائشہ او اتنا دن سخت ہوئے گا ہر بندے نو ہوئے گا کہ میری جان بچ جائے، میں پریشانیاں تو بچ جاواں، کوئی کسے وال نہیں ویکھے گا، ماں اپنا حمل گرا دیوے گی اور جتنے بھی دنیا تے لوگ نے محبت کرنے والے سارے ایک دوسرے نو بھول جان گے۔ حضرات تے پھر عدالت الہی دے اندر کچھ چیزاں ساڑھے حق دے اندر بولن گیاں تے کچھ چیزاں ساڑھے خلاف بولن گیاں۔ میں چار چیزاں ایسیاں بیان کرنیاں نے جڑیاں ساڑھے حق اندر بولن گیاں، 7 چیزاں ایسیاں نے جڑی ساڑھی گواہی دین گیاں اللہ اے فلاں گناہ بھی کردہ رہا ہے، اور گواہ کون ہون گے؟ آج دنیا دی عدالت اندر 4 گواہ موجود ہومن تے انہوں زندگی او دی موت دا فیصلہ کر دیتا جاندہ ہے۔ عدالت الہی دے اندر جتنے نیکوکار کھڑے نے جتنے بدکار کھڑے نے اللہ دے فرما بردار اور اللہ دے نافرمان عدالت الہی دے اندر کھڑے ہو جانگے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اس دن بہت زیادہ غصے اندر ہونگے۔ ہر وقت میرے پیغمبر علیہ السلام نے فرمایا بندے رونگے، کسے نو کسے چیز دا سایہ نہیں ملے گا، اے آسمان تے اے جڑے پہاڑ نے اے سارے دے سارے ختم ہو جانگے۔ اتنا سخت دن ہوئے گا، لوگ انسان جڑے نے اے جنگلہ دی طرف دوڑنگے تے جنگلان دے پرندے تے چرندے شہرام دی طرف دوڑ پہنگے، آوازاں بلند ہو جانگیاں۔ حضرات سارے اندے سارے عدالت الہی شروع ہو جائے گی، فرشتے بھی کھڑے نے انسان بھی کھڑے نے، 6 صفحہ سارے اندیاں بن جانگیاں تے اللہ تعالیٰ اپنی عرش دی کرسی تے آ کے بیٹھ جانگے تے ساڑھی زندگی دے فیصلے شروع ہو جانگے۔ توجہ کرنا درہ میری دعائے اللہ سانو اللہم لا تجعلنا من، اللہ سانو آخرت دی ذلت رسوائی تو سانو سارے انو محفوظ فرما دے وے۔ اللہم حاسبنا حسابا یسیرا، اللہ ساڑھے حساب اندر بلکہ آسانی فرمائے، بلکہ اللہ سانو سارے انو اسی حساب دین جوگے نہیں، اللہ سانو بغیر حساب دے جنہ اپنا اللہ نے اپنی جنت اندر داخل کرنا ہے، اللہ سانو میں اونا دے اندر شامل فرما دے وے۔ قرآن پاک وال غور کرنا انہ لفظاں وال ان آیات دا ترجمہ اللہ تعالیٰ نے اپنے قرآن اندر بیان فرمایا ہے۔ قرآن پاک دے لفظاں وال غور کرنا درہ عزیزان من آ میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا آکھیا وامتاز اليوم ایوہا المجرمون، فرمایا اس دن سارے مجرم عدالت الہی دے اندر اللہ تعالیٰ اپنے عرش دی کرسی تے بیٹھے ہونگے، اور لوگوں اے سارے لوگ جمع ہو جانگے، عدالت الہی لگ جائے گی۔ آج نا دنیا دی عدالت دے اندر کوئی جان لگ داوے اور بڑی تیاری کردہ آندہ کسے طریقے پتہ نہیں میری زندگی دا فیصلہ کی ہوئے گا، اور
پتہ نہیں میرے نال کی بنن والا ہے. ایک سکول دے بار ایک جملہ لکھیا سی میرے امتحاناں تو بچن والے تینوں اللہ دے امتحاناں دی فکر کوئی نہیں. او لوگو توجہ کرنا ذرا میرے آقا فرماندے نے انج اللہ تعالی بیٹھے غصے دے اندر غضب دے اندر میرے پیغمبر فرماندے نے غصہ تاری تے لوگ دیوانیاں دی طرح اللہ دی عدالت دے اندر جا رہے نے. او لوگو سب نو پتہ ہے میں زندگی دے ایام کیویں گزارے نے, میریاں راتاں کیویں دیاں نے, میرے دن کیویں دے نے. تے ہر بندہ شرمندگی دی حالت دے اندر عدالت الہی وال جا رہا وے. اور شرمندہ پریشان نہ او لوگو جدو اللہ تعالی غصے اندر ہون گے ہر بندہ پچھتا رہا ہوئے گا. اور اس دن اے جڑا دن ہے نا اس دن دے بارے صحابہ اکثر فرمایا کر دے سن ہائے کاش اسی ایک درخت دا پھل ہوندے تے سانو پرندے کھا جاندے, اسی انسان نہ ہوندے, اسی بے جان کوئی چیز بنا دیتے جاندے. میرے ابیرا کتنا سخت دن ہوئے گا. اور جدوں اللہ دی عدالت لگی ہوئے گی اے دنیا دیاں عدالتاں دے اندر پیسے دے کے وکیلاں نو خریدیا جاندا ہے. بڑیاں بڑیاں جھوٹیاں گواہیاں دنیا دیاں عدالتاں دے اندر دتیاں جاندیاں نے. او جڑی عدالت الہی ہے نا او دے اندر گواہ کوئی نہیں ہوئے گا, او دے اندر سفارش کوئی نہیں ہوئے گی. آقا فرماندے نے پہلا بندہ پہلا گواہ جڑا ہوئے گا میرے ابیرا میری پاک پیغمبر دا ایک غلام آقا دا غلام. ایک کون ہے میرے نبی علیہ السلام نے فرمایا توجہ نال سنیا جی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے فإنی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اللہ دے پیغمبر دے کولوں سنیا میں یقول یسمعہ جن ولا انس ولا شجر ولا حجر الا شاہد لہ. میرے ابیرا عدالت الہی ایک بندہ اللہ دی عدالت دے اندر کھڑا ہے. میرے ابیرا ہونا بڑے نے اللہ فرماندے نے کوئی نیکی ہے ہی تے لے آنا. آمدہ اللہ سونے نیکیاں کوئی نہیں, اللہ نیکیاں کوئی نہیں. میرے ابیرا آقا فرماندے نے اس بندے دی گواہی دے اندر درخت آ جان گے, اس بندے دی گواہی اندر اے جڑی ہوا چل دیئے ہوا آ جائے گی, اس بندے دی گواہی دے گی. گواہی پتہ کیڑی ہے فرمایا اللہ اے دنیا تے بندہ اذان پڑھ دارے آوے اے اذان دی آواز اگر کسے پرندے دے کنام در جائے گی تے پرندے گواہیاں دین گے. اگر کسے درخت دے قریب جائے گی درخت دے پتے گواہیاں دین گے. اگر ہواواں دے اندر اذان دیاں آوازاں گونجن گیاں آقا فرماندے نے اے سارے عدالت الہی دے اندر کہن گے فرمایا اللہ یسمعہ جن ولا انس ولا شجر ولا حجر الا شہد لہ. فرمایا شجر تے حجر اس بندے دی گواہی دین گے اللہ تیری طرف تیرے بندیانو اے بندہ بلاندا رہا ہے. اذان دیاں آوازاں اے نوجوانوں اگر رب نے
زندگی دیتی ہے تے اذان دا شوق پیدا کریا کر اے جمعے دی اذان اندر پہل کریا کر اونج اذانہ دے اندر جے رب نے جوانی دیتی ہے اذان دینا عمل بڑا پیارا جے اذان دین والے بندے دے اللہ رزق اندر بھی برکت فرما دیندے نے اللہ زندگی اندر برکت فرما دیندے نے اکثر رات نو جلسیاں تو گھر جائی دائے اے تہجد ویلے بزرگ اذان دیندے نظر آوندے نے لیکن مسجد اندر کوئی بھی جوان اذان دیندا نظر نہیں آوندا آقا نے فرمایا آقا فرماندے نے جیڑا بندہ اذان دا شوق رکھ داوے اپنی جوانی دے اندر اذان دیندا ہے اپنی جوانی دے اندر عبادات کردا ہے کل قیامت والے دن اور جدو کوئی بھی سایہ نہیں ہوئے گا اللہ اس نوجوانوں اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے اور جڑا بندہ اذان دا شوق اور نوجوانوں موسیقی دا شوق رکھن والے آؤ گانے دا شوق رکھن والے آؤ اپنے دل اندر اذان دا شوق پیدا کر لے اذان دینا عمل بڑا بڑا ہے آقا فرماندے نے کل قیامت والے دن اونا لوگاں دیاں گردناں لمبیاں ہون گیاں حضرت بلال نے جھنڈا پکڑیا ہوئے گا اس جھنڈے دے نیچے ہون گے تے جڑے دنیا تے اذانہ دین والے نے اذان دی آواز جتھوں تک جائے گی او چیزاں عدالت الہی دے اندر گواہی دین گیاں اے دوسرا گواہ سنیا جی آقا فرماندے نے قال من سجد فی موضع عند شجر او حجر شاہد لہ عند اللہ یوم القیامت فرمایا دوسری گواہ دوسرا گواہ ساڈا کون ہوئے گا آقا فرماندے نے جس بندے نو رب سجدے دی توفیق دے دے وے اور جڑا بندہ سفر اندر بھی نماز دا خیال رکھ دائے حجر اندر بھی سجدے دا خیال رکھ داوے فرمایا جنہ صفاتے اور بندہ سجدہ کر دائے او زمین او مٹی او جڑیاں صفانے او بھی کل قیامت نو بندے دے حق اندر گواہیاں دین گیاں اللہ سونیا اللہ اتھے اپنی جبین جھکام دارے آوے اللہ اے بندہ سجدے کر دارے آوے اللہ اے بندہ اس جگہ تے رکوع کر دارے آوے آج کئی لوگ نے سفر اندر ہومن نماز نہیں جی چھڑ دے فرمایا جڑی سجدے والی جگہ وے اس بندے دے حق دے اندر بولے گی تیسرا بندہ فرمایا آقا فرماندے نے جڑا بندہ ہاتھ دے پوٹیاں تے تسبیح کر دائے حضرت یسرا بن مہاجرہ اے مہاجرہ خاتون آقا فرماندے نے یسرا تسبیح پوٹیاں تے کرن والا عمل چھڑیا جے نا اے عمل کریا جے اللہ نو بڑا پسند فرمایا علیکم بتسبیح فرمایا ہاتھ تے تسبیح کرنو نہ چھڑیا جے کل قیامت دا دن ہوئے گا اے بندے دے حق عدالت الہی دے اندر گواہیاں دین گے اللہ اے ہتھاں دے اوپر جیڑا میں اے پڑھ دارے اے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اللہ الہ الا
अल्लाह ए पढ़दा रहा वे फरमाया ए हाथ दे पोटे जिहड़े ने अल्लाह दी अदालत दे अंदर एक गवाहियां देणगे। मेरे अबीरा तवज्जो करना ए चार गवाह ने हुण जिहड़े गवाह साडे खिलाफ बोलणगे। आका फरमांदे ने और जदों मेरे नबी ने ए हदीस सुनाई है ना ते बड़े मेरे आका ले सहाबा बैठे ने ते आका हदीस सुना के मुस्कुराई जा रहे ने। सहाबा आंदे ने सोने वल्लाहु आलम पता नहीं अल्लाह जानदा वे तुसी क्यों मुस्कुरा रहे हो। आका फरमांदे ने अदालत इलाही दे अंदर एक बंदा आएगा ए तेज जुबान वाला बंदा है ए बड़ा होशियार बंदा अदालत इलाही अंदर आएगा। मेरे अमीरा तवज्जो ए चौथा अमल मैनू रह गया। फरमाया जड़ा बंदा लहू आईनाने युबसरू बिहिमा जड़ा बंदा हजरे अस्वद दा बोसा लैंदा है हजरे अस्वद भी क़यामत नो गवाही देवेगा। ए चार गवाह ते जड़े हक अंदर बोलणगे और जड़े साडे खिलाफ बोलणगे। आका फरमांदे ने इन्ना अव्वला आज़मिन मिनल इंसान यतकल्लमु फरमाया एक बंदा अल्लाह दी अदालत दे अंदर आएगा तेज जुबान वाला आखेगा अल्लाह सोने मैं इन्ना गवाहां दी गवाही नो नहीं मनदा ऐ तेरे फरिश्तियां ने गलत लिखिया होया ऐ तेरे फरिश्तियां ने गलत लिखिया होया। आका फरमांदे ने अल्लाह ओदे मुंह ते मोर ला देवेगा और जदों मोर लाएगा अल्लाह एदी जुबान बंद हो जाएगी। फरमाया जदों एदी जबान बंद होएगी ना ते पहली गवाही तवज्जो करना फरमाया ए बंदा मुकर गया अल्लाह दी अदालत दे अंदर ऐ गुनाह मैं नहीं कीता इनो पता नहीं अल्लाह कादर भी है अल्लाह कदीर भी है और रहमान भी है और रहीम भी है। आका फरमांदे ने सब तो पहला जड़ी चीज बंदे दे खिलाफ गवाही देवेगी ए बाएं तरफ खब्बी साइड दी जड़ी रान है ना ए जड़ी पिंडलियां तो ऊपर रान है इनू अल्लाह जुबान देवेगा ए बोल बोल के दसेगी अल्लाह ए फलामी करदा रहा ए परेशान होएगा जुबान बंद हो चुकी है ए रो रहा अल्लाह ए किवें बोल पिया अल्लाह ए मेरा जिस्म कलाम पिया कर दावे। आका फरमांदे ने ए जड़ी बाएं तरफ दी रान है इनो अल्लाह जुबान देवेगा ए बोल बोल के दसेगी। और नौजवानों गुनाह करने वाले मैं तुहानू एक दावत फिक्र देना चाहना तवज्जो करना दरा ओए होश कर बंदे छड़ दे नदानिया होश कर बंदे छड़ दे नदानिया तेरी आई कीतियां तेरे अगे आनिया होश कर बंदे छड़ दे नदानिया तेरी आई कीतियां तेरे अगे आनिया सके होश कर बंदिया सके भाइयां ते पुत जनाजा उठानगे सके भाई पुत तेरा जनाजा उठानगे कबरां दे विच तेनों हथी दफनानगे कबरां दे विच तेनों हथी दफनानगे 4 दिन रोके बोल जानगे कहानियाँ 4 दिन रोके बोल जानगे कहानियाँ और तेरी आई कीतियाँ तेरे अगे आनियाँ होश कर बंदिया
چھڈ دے نادانیاں تیریاں ہی کیتیاں او تیرے اگے آنیاں ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبامنا ساتھیاں تے تیریاں اے جنہ ساتھیاں دے نال گناہ کرنا ہے اے جنہ ساتھیاں تے بیلیاں دے نال شراب پینا ہے اے جنہ ساتھیاں دے کہن تے نماز نہیں پڑھدا اے جنہ ساتھیاں نو آنا اور جدوں اے جہان مٹھا تے اگلا کس ڈٹھا اور بیکھی جائے گی جدوں موت دا پیغام آئے گا ہم دا یارا کٹھے جیواں گے تے کٹھے مران گے تو میرا بیلی ہے تو میرا سہارا میں اے نام تیرے ساتھیاں نے ادوں تک تیرے کام آنے اور جدوں تک تیرے ساتھ چل دینے اے بیلی بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہ بیلی اور جدو جاسی جان اکیلی اور کسے تیرے ساتھی نے کم نہیں ہونا توجہ ساتھیاں تے تیرے آنے ساتھ نہ نبامنا ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نبامنا کلا ایتھے آیا تے کلا ایتھوں جامنا کلا ایتھے آیا تے کلا ایتھوں جامنا رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں ہوشکار بندیا چھڈ دے نادانیاں اے تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ تعالیٰ جو عدالت کرسی دے اتر بیٹھے نے تے اے جڑی کھبی سائیڈ دی ران ہے نا اے جتھے استعمال ہوندی ہے سانو پتہ ہے فرمایا سب تو پہلا اللہ تکلمنا فرمایا اینو اللہ زبان دین گے جدو یہ بولے گی نا او تیز بندہ منہ تے تالا لگ گیا بول نہیں سکدا تے جدو اے بولے گی نا شرم سار ہو جائے گا اکھاں اندروں آنسو بہائے گا ہائے کہ میری عدالت الہی اندر میرا جسم میرے حق دے اندر نہیں پیا بول دا میرے خلاف گواہیاں دے رہے آوے آقا فرمان دے نے سب تو پہلا جڑا خلاف بولے گا وہ بندے دی خبی سیر دی رانے توجہ کرنا درہ قرآن پاک وال غور کرنا اللہ تعالیٰ نے قرآن پاک اندر دوسری گواہی کون دے گا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے مجرم کھڑا ہے وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ اے مجرم عدالت الہی دے اندر کھڑے نے آقا فرمان دینے قرآن سنے آجے الْيَوْمَ نَخْتِمُ عَلَىٰ افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون فرمایا جڑی زبان ہے نا بندہ جڑا اے زبان ہے انہوں اللہ تعالیٰ انہوں زبانوں میں زبان دے کے بلا لینگے اے جڑی زبان آکھے گی اللہ ایسے زبان دے
نال انہیں کلمہ پڑھنا سی اس زبان دے نال اے نوجوانوں ایک ویگی اللہ تیری زبان تو دیتی اپنے ذکر واسطے اللہ اس زبان تو گالیاں بکھدارے آوے اس زبان تو گانے گاندارے آوے اللہ اس زبان تو لوگاں دیاں چگلیاں تے غیبتاں کردارے آوے اللہ جڑی ذکر واسطے چلنی سی نا اس زبان تو بڑا بڑا برا بول دارے آوے آقا فرمان دینے اے زبان بندے دے خلاف گواہی دے گی اے زبان بندے دی خلاف بول پوے گی میرے ابیرہ زبان دی گواہی جدوں ہو جائے گی نا اللہ فرمان دینے وَتُو کلو مونا ایدیہم تیسرا جڑا گواہی آقا فرمان دینے اے جڑی زبان گواہی دے گی اگے فرمایا آکھے ابا یوم یحشر اعداء اللہ الی النار فہم یوزعون حتی اذا ما جاؤہا شاہد علیہم سمعہم و ابصارہم میرے ابیرہ آقا فرمان دینے اے جڑی بندے دی آنکھیں نا اللہ تعالیٰ انہوں بولم دی سقوت عطا فرما دے گا آنکھ بول کے آنکھے گی اللہ اے اکھاں تو دتیاں قرآن ویکھن واسطے اللہ اکھاں دتیاں بیت اللہ دا طواف کرن واسطے اللہ اکھاں دتیاں مسجد و جان واسطے اللہ سونیاں اے اکھاں دے نال انڈیا دیاں کنجریاں دے ادھر اللہ اے سامنے بے کے ویڈیو بیندارے اللہ اینا اکھاں دے نال غیر محرم عورتانوں بیندارے اللہ اینا اکھاں دے نال غیر بیبیانوں تک دارے آئے اللہ فحاش ویڈیو بیندارے آوے اللہ اے ڈرامے تے مجرے سندارے آوے اللہ اینا اکھاں دے نال اے موویاں بیندارے آوے اے جڑیاں اکھاں نے اے جڑی اکھاں نے اے بھی تیرے خلاف گواہی دین گیاں اللہ انہوں میں زبان عطا فرما دے گا فرمایا جدو آنکھ بولے گی بندے دے حق اندر اس بندے دے خلاف گواہی دے گی آقا فرمان دینے فرمایا اذا ما جاؤہا شاہد علیہم سمعہم و ابصارہم فرمایا جڑے کان نے نا انہوں اللہ زبان دے گا اللہ اینا کنا دے نال قرآن سننا سی اینا کنا دے نال جمعہ پڑھنا سی اللہ اینا کنا دے نال دینی گلاں سننیاں سن اللہ ایک کنا دے نال گانے سندا رہیا وے اللہ غیبت والیاں آوازاں سندا رہیا وے اللہ چگلی والیاں آوازاں سندا رہیا وے اے کانویں بندے دے خلاف کل قیامت نو گواہیاں دین گے اللہ انہوں زبان عطا فرما دے گا اے مسلمانوں اللہ دی کیڑی چیز جڑی اللہ تو چھپی ہوئی ہے نا اگر بندہ نہیں بنے گا تیرے جسم دے عذاب بول بول کے گواہیاں دین گے اے روے گا میں تے توانو اے زبان دے بارے آکھے گا میں تے تینوں بڑے بڑے کھانے کھلاندا رہیا میں تے اپنے جسم نو جہنم دی آگ تو بچان واسطے میں جھوٹ بولے آوے میں فرشتیاں دی گواہی نہیں ماندا اے میرا جسم میں بول رہے آوے اے مسلمانوں اے جس جسم تے مان کرنا میں اے جس 6 فٹ قد تے مان کرنا میں اے ساوی تیری کوئی نہیں ایک دن ساما والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر تیری زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونا ہے اے بے کے تیرے کول پھر سارے آمنے رونا ہے اے جڑی زبان ہے نا اے بھی تیرے خلاف گواہی دے گی اے تیرے کان تیرے خلاف گواہی دین گے اے اکھاں تیرے خلاف گواہی دین گیاں فرمایا ایدیہم
ایدیہم اے جڑے ہاتھ نے اے بھی بندے دے خلاف گواہی دین گے اللہ اینا ہتھاں دے نال اللہ قرآن پڑھنا سی اے ہتھاں دا غلط استعمال کر دارے آوے فرمایا اللہ اینا نویں زبان دیوے گا تے رب کائنات فرمان دینے وَجُلُودُهُمْ بِمَا كَانُوا يَعْمَلُونَ فرمایا اللہ تعالیٰ دی عدالت دے اندر اے جڑی بندے دے جسم تے چمڑیے فرمایا اے بھی ساری دی ساری بندے دے خلاف گواہیاں دیوے گی اللہ میرے نال اے کردارے آوے فرمایا جڑے پیر نے نا پیر اے بھی اللہ دی عدالت دے اندر بول کے کہیں گے اللہ انہاں پیراں نال چل کے بیت اللہ جانا سی انہاں پیراں نال چل کے مسجد اندر جانا سی انہاں پیراں دے نال چل کے اللہ انہیں صحیح کماں دا استعمال کرنا سی اللہ انہاں پیراں نال ٹر کے اے سیل میں دیاں سیڑیاں چڑھ دارے ہے اللہ ٹھٹھراں دے اندر جاندارے ہے اے بندہ پریشان ہو جائے گا اے بندہ سہم جائے گا ہائے میرا اپنا جسم میرے خلاف ہو چکے آوے اے میرے کان بھی میرے خلاف ہو چکے نے میری اکھاں میرے خلاف ہو چکیاں نے اے میرے کان میرے خلاف گواہیاں دے رہے نے اے میرے ہونٹ میرے خلاف گواہیاں دے رہے نے اے میرے پیر میرے خلاف گواہیاں دے رہے نے اب امتاز اليوم ایوہ المجرمون اے مجرم عدالت الہی دے اندر کھڑائے اے شرم سار ہو گیا وے رو رہے آوے چلا رہے آوے آمدہ اللہ منو معاف کر دے اللہ جے تو منو معاف نہ کیتا اللہ آج تیری عدالت دے اندر میں ذلیل ہو جاواں گا اللہ جے تو منو معاف نہ کیتا اللہ میں سارے ہم دے سامنے رسوا ہو جاواں گا اللہ جے تو منو معاف نہ کیتا اللہ میری عزت نہیں رہے گی اللہ منو جہنم دے کولوں بچا کوئی نہیں سکے گا اے لوگ پاگلام دی طرح آج عدالت الہی اندر رون گے اے بچے اپنی اماں دے کول جان گے اماں منو بچا لے جہنم بڑی سخت ہے تے ماں اپنے بچے نو اے پہچانم تو انکار کر دیوے گی اے باپ اپنے بچے نو نہیں پہچانے گا اے کوئی بھائی اپنے بھائی نو پہچانم تو انکار کر دیوے گا اتنا سخت دن ہوئے گا اے بڑے بڑے انبیاء جڑے نے وہ بھی پریشان نظر آؤں گے اے سارے کہنے گے ایک بندہ ایک بشر ایک تنو بچا سکدا وے اور جدا نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور جڑے عدالت الہی اندر لوگ نے حضرت آدم دے کول جان گے آدم جی تسی ساڑے باپ اے دن بڑا سخت ساڑے جسم ساڑے خلاف گواہیاں دے رہے نے حضرات آدم علیہ السلام فرمان گے میں اللہ دینو اللہ نال وعدہ کیتا سی وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ درخت قریب نہیں جاواں گا میں قیامت میں سفارش نہیں کر سکتا اے سارے انکار کر دیں گے تے میرے پاک پیغمبر آمین عبداللال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول اے سارے نبی دے امتی آ جان گے اللہ دے پیغمبر اے دن بڑا سخت اے جڑا سورج سوانے سے تھے آ چکے آوے اور کئی بندے جڑے نے اپنے پسینے دے اندر ڈوبرے ہونگے اور کئی بندے تڑفرے ہونگے اور کئی رو رہے ہونگے اور میدان محشر اتنا سخت دن ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے سیدہ فرمان دیا نے آقا فرمان دے سن میں سجدے دے اندر گر جاواں گا میں سجدے اندر گر کے میں اے نہیں کہنا اللہ منو بچا لے میں اکھنا رب
उम्मती, अल्लाह मेरी उम्मत नो माफ कर दे। अदालत इलाही अंदर और लोगों सारा वजूद जदों साडे खिलाफ हो जाएगा ते गवाहियां देन वाला कोई नहीं होवेगा, कोई सबूत देन वाला नहीं होएगा। जिन्हां हत्थां दे नाल गुनाह करना में, जिन्हां अखां दे नाल गुनाह करना में, जिन्हां कन्नां दे नाल गुनाह करना में, और जिन्हां पैरां दे नाल गुनाह करना में, इन्हां ने तेरे खिलाफ गवाहियां देनियां ने। ए रब दा कुरान अज जिंदगी इन्हां हत्थां नूं इस तरह इस्तेमाल कर, ए हाथ तेरी गवाही देवन, तेरे हक दे अंदर गवाहियां देवन। अपनी अखां नूं गैर महरम बीबियां वल नहीं वेखना, इन्हां नूं इन्हां दे नाल रब दा कुरान वेखना में, इन्हां दे नाल नबी पाक दियां हदीसां वेखनियां ने। अपने पैरां दा इस्तेमाल सही कर ले, अपनी जिंदगी दा इस्तेमाल। एक चक्कर दोबारा तो वापस नहीं आना, दोबारा इस दुनिया ते वापस नहीं आना। मेरे पाक पैगंबर फरमाते ने इतना सख्त दिन होएगा कोई किसे दे काम नहीं आएगा। अगर काम आना है नेक अमाल काम आउनगे, अमल से बनती है जिंदगी, जन्नत भी जहन्नम भी। ये खाकी अपनी फितरत में ना नूरी है ना नारी है। अजान देना जड़ा बंदा अजान पढ़दा रहे आवे, आका फरमांदे ने पत्ते हवा ऐ जितने जा जिथों जिथों तक बंदे दी अजान दी आवाज जाएगी, ए अल्लाह अदालत इलाही अंदर गवाही देंगे। अल्लाह ए अजान पढ़ के लोगों नू तेरी तरफ बुलांदा रहे आवे, और जिथे सजदा कीता होएगा ओ सजदे वाली मिट्टी, ओ सजदे वाली जमीन जड़ी है अदालत इलाही दे अंदर गवाही देवेगी। अल्लाह मेरे सामने तेरी इबादत करदा रहा है, जड़ी सारे ना ए तेरे सामने झुकांदा रहा है। मेरी जमीन में जमीन बोल रही है, अल्लाह सजदा रेज होंदा रहा वे। तीसरा अमल आका फरमांदे ने जेड़ा बंदा भी हजरे अस्वद दा बोसा लेंदा है, और बोसा लेंदा वे, मेरे आका अली सलातो व सलाम ने फरमाया हजरे अस्वद भी अल्लाह दी अदालत दे अंदर गवाही देवेगा। अल्लाह ए मेरा बोसा लेंदा रहा वे तेरी रजा दी खातर। ओए हाथ जेड़े ने पोटे ऐ सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह जड़ा तस्बीह अपने हाथ ते करदा है, ऐ पोटे भी गवाही देंगे। नबी पाक अली सलाम ने फरमाया अपने हाथ ते तस्बीह ऐ जड़े बंदे तस्बीह पकड़ते ने, नबी पाक अली सलाम दी सुन्नत नहीं है, सुन्नत समझ के तस्बीह ना पकड़िया कर, तस्बीह नबी पाक तो साबित नहीं। कोशिश यही करनी है कि अपने हत्थां दे ऊपर अल्लाह दा जिक्र कीता जाए। तस्बीह पढ़ना अगर गिनती दा मसला है फिर रोला कोई नहीं पढ़ सकदा वे, लेकिन मेरे नबी अली सलाम अपने हत्थां ते अज़कार करया कर दे। ए चार गवाहियां इंसान दे हक अंदर होणगियां, हजरात ते जड़ियां खिलाफ गवाहियां होणगियां। अपना बदन इंसान दा हाथ भी खिलाफ बोलणगे, अखां भी खिलाफ बोलणगियां, कान भी खिलाफ बोलणगे, तेरे पैर भी तेरे खिलाफ बोलणगे। हजरात सारियां चीज़ां तेरे खिलाफ हो जाणगियां, ते जड़ी नेकियां कीतियां होणगियां। नबी पाक दा एक गुलाम है हजरत मुअस्सब बिन उमैर रजी अल्लाह तआला अन्हो, और जदों परफ्यूम लगांदे ओ अतर लगांदे दूर दूर तक उन्हां दी खुशबू फैल जांदी। जड़ा लिबास एक दफा पांदे उतार देंदे, दोबारा ओ लिबास अपने बदन ते ना पांदे। और जदों फौत होए ने नबी अली सलाम नु किसे दसिया अल्लाह दे रसूल मुअस्सब नु एक चादर अगर मुंह वल दईए ते पैर नंगे हो जांदे ने, अगर पैरां ते दईए चेहरा नंगा हो जांदा है। आका फरमांदे ने थोड़ी जी घास घास पट्ठे ओदे पैरां दे ऊपर रख दिते जावन, कल क़यामत दा दिन होएगा ओ घास ओ मुअस्सब बिन उमैर दे हक दे अंदर बोल पवेगी। और जड़ियां जड़ियां नेकियां जिथे जिथे होणगियां तेरे हक अंदर बोलणगियां, ते अज जिस्म ते मान करना अपने हत्थां ते, अपने चेहरे ते, अपनी पेशानी ते, अपने वालां ते, अपने होंठ
ہونٹاں تے اپنے پیراں تے اپنے پورے جسم تے مان کرنا ہے اپنے سکون دی خاطر لوگاں دا سکون برباد کرنا ہے اے تیرا جسم تیرے خلاف کل قیامت نو گواہی دے گا اللہ کے دعا ہے اللہ سانو زندگی نیک کما والے پاسے گزارم دی توفیق عطا فرمائے اللہ میدان محشر دیاں سختیاں ازمائشاں پریشانیاں تو سانو سارے انو محفوظ فرمائے زندہ رہیے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے اللہ سانو سارے انو آخرت دی فکر کرم دی توفیق عطا فرمائے اس بدن نو اللہ جہنم دی اگ تو بچام دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین